الدین طوسی آکھیا، ایڈے چھوٹے مسئلے واسطے ایڈا دوروں آیا ایں؟ اس آکھیا، چھوٹا اے؟ بادشاہ مردا پیا، رعیت اوہنوں ویکھ کے مردی پئی، بلڈ لو ہوئے پئے، توں آہدا چھوٹا مسئلہ۔ اس ویلے شیخ نصیر الدین طوسی اپنے شاگرداں نوں ڈٹھے۔ اے چھوٹے چھوٹے شاگرد بیٹھے ہن، جیہڑا ساریاں توں چھوٹا شاگرد آہی نا، او ہلی، اوہدے نوں ویکھ کے آہدن، ہلی، ایرانی دی گل سندا پیا ایں؟ اس آکھیا، سندا پیا۔ استاد فرمیندن، میرا دل ہے ملک ایران وچ آل محمد دی وکالت دی، توں جناب عالی ہلی جا کے کر۔ اس آکھیا، قبلہ اجازت۔ استاداں تھاپڑا ماریا۔ او جیہڑا لین آہی نا، او پریشان ہو گیا بھئی او ڈبل کیبن ڈالے جیہڑے مولوی، ایہہ بال پئے دی جیویں چوتھی پڑھدا ہے۔ بادشاہ اگے پریشان ہے، اس لتر لاہ لینا، دو اس نوں مارنے، دو میں ٹھوکنے۔ پر ہن توں اغوا تے کوئی نہ کرنا، جیہڑا انہاں دینا ہی اوہ لینا۔ لے جناب، جیویں او ٹرے قدماں تے ہتھ لا کے، ہک کلاس فیلو نال ٹریا، اس آکھیا، ہلی، رک جا، میری جرات نہیں استاداں دے سامنے کوئی گل کراں۔ او کوئی کتاب لے جا، کوئی مناظرہ ہو سکدا، کوئی سلسلہ ہو سکدا ہے۔ جتھے ہک مولوی ہووی پنڈ اچ اگ نوں بلن دیندا، اوتھے چار بیٹھے نیں۔ ہلی ایڈی کم دی گل کیتی، اس آکھیا، کیوں کتاب لے جاواں، گل کوئی میری اپنی سندا نہ ہے پیا؟ استاد پئے فرمیندے ہن، مذہب آل محمد دی وکالت تسی کرو، 12واں آقا فرمیندے ہن، تہاڈی زبان نوں خیرات میں 12واں آقا عطا کرساں۔ بسم اللہ پڑھ کے اس ہلی نوں چایا تے گھوڑے دی زین وچ بہایا، مگر بہہ گیا، بھجا رکھیوس۔ بڑا پریشان ہے، عالم آوندا ہے پنجویں فقہ دا۔ اس ویلے درباراں دے وچ ٹل لگے ہوندے ہن۔ ہن تے سپیکر لگ گئے نے، کوئی گوبھی ویچن والا وی تے مولوی نوں 20 روپے دیندا، اعلان کری، او ٹھوک دیندا 100 روپے کلو گوبھی۔ اوہلے سلسلہ نہیں ہوندا، ٹل ہوندے ہن، مہمان آوے تاں ٹن ٹن ہوندی ہے، بھئی ہوشیار ہو جاؤ۔ اے جناب، بادشاہ ہن پیا ویہندے دروازے نوں، سارے وزیر وی ویہندے بیٹھے ہن۔ اللہ کیتے تے گھوڑا آ کے رکیا۔ او جناب لتھا، اس ہلی نوں چا کے تلے لہایا۔ مولوی آکھیا، لے آ نواں کٹا کھولی کھلے۔ اینوں آکھیا، مولوی لے اج کوئی بال پھد آندا۔ او اگے بادشاہ مردا پیا، او کھڑوی گیا نا، تے او بال کئی کرنی عادت، اس لتر لاہ کے اینوں وی مارنا تے اس نال سان مولویاں نوں وی مارنا۔ لے جناب عالی، او جیہڑا دروازے تے کھلوتا ہوندا ہے گیٹ کیپر، او جتیاں لیندا ہے تے چھان کے نال باریاں بنیاں ہوندے وچ رکھدا ہے۔ جیہڑا لین گیا، اوہدی جتی رکھی۔ ہلی پاکاں دے منن والا ہے، تسی اشارے دے سمجھن والے ہو۔ اگاں ہویا، ہلی جتی چھنڈ کے اوہنوں نہیں دتی، اپنی کچھ وچ گھد۔ او مولوی آکھے، او ویکھ، او کم کر چھڈیا۔ آ دینا سی، او جتی کچھ وچ پا لئی۔ اتے بہہ گیا کچھ، بادشاہ سلام۔ بادشاہ تے بڑا کڑوی، اس آکھیا، وعلیکم سلام، پھیڑے منہ نال۔ بادشاہ حکم، یعنی تیرا استاد کوئی نہیں؟ اس آکھیا، جناب، میرا بڑا استاد ہے، علامہ شیخ نصیر الدین طوسی رحمت اللہ علیہ۔ اس دن شاہی دربار خان دے آداب نہیں سکھائے؟ او جی بڑے سکھائے۔ بادشاہ، جتی توں کاوڑیا پیا ایں، اے توں نہ وی پچھیا تے میں تینوں دسنا ہی۔ اس آکھیا، دس۔ اس آکھیا، جیہڑے اسی مومن مولا دے ہوندے آں نا، ساڈے کول رزق حلال ہوندا تے ہوندا تھوڑا جیہا۔ او میں اس توں لے آیا، کوئی جتی باہروں چا نہ لوے، میتھوں تاں ساری زندگی لینی وی نہیں۔ بادشاہ بھی کڑ تمیا اور مچھر گیا، اس آکھیا، او خبردار، کیندی جرات ہے، زبان سنبھال کے گل کر، میں خداونداں دے دربار چوں کوئی جتیاں چاوے۔ ہلی آکھیا، سرکار، اے دسو تہاڈا دربار وڈا ہے یا آمنہ دے لال دا دربار وڈا ہے؟ یا علی۔ اس آکھیا، میرا دربار اس دربار دی جتی دی خاک دے برابر ہی نہیں۔ اس آکھیا، جدوں آمنہ دے لال دے دربار چوں جتیاں چائی جاندیاں، توں کیہڑے باغ دی مولی؟ او لا دنیا حیران ہو گئی بھئی اے تے کوئی نویں پاسے موڑ موڑ دتا۔